محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورا سیالکوٹ۔ رابطہ محمد علی 0300613373 محمد عثمان 030061711415۔ تھکی ہے فکر رسا مدہ ابھی باقی ہے، تھکی ہے فکر رسا مدہ ابھی باقی ہے، قلب ہے آبلا پا اور مدہ ابھی باقی ہے، عمر تمام لکھا مدہ ابھی باقی ہے، ورق تمام ہوا مدہ ابھی باقی ہے۔ آپ علیہ السلام کی عظمت، شان اور مقام و مرتبہ کوئی چاہے بھی، بلکہ ساری کائنات کے سارے افراد مل کر، سارے افراد کی ساری زبانیں مل کر، ساری زبانوں کے سارے کلمات اور حروف مل کر اگر چاہیں کہ ہم کملی والے کی عظمت، کملی والے کی عظمت کے شیان شان بیان کر سکیں تو ساری کائنات مل کے بھی ایسا نہیں کر سکتی۔ یا صاحب الجمال و یا سید البشر من وجہک المنیر لقد نور القمر لا یمکن الثناء کما کان حقہ بعد از خدا بزرگ توئی۔ قصہ مختصر، سونا چہرہ قد کاٹھ بنتر بناوٹ، ختم ہو گئی سونے تے ساری سجاوٹ، کسے ماں نے ایہو جیا سونا نہیں جنیا، جویں اپنی مرضی مطابق ہے بنیا، مصور نے بس انتہا کر سٹی، بڑی ریج دے نال تصویر کٹی، حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا، محمد بنا رب قلم توڑ دیتا۔ حضرات، آپ سے ہم کلام ہونے کے لیے زحمت دے رہا ہوں اپنے معزز مہمان خطیب ذیشان، واعظ خوش الحان، فاضل نوجوان، وکیل مسلک حقہ، مسلک اہل حدیث، برادر عزیز، الحمدللہ جو مسلک کے حوالہ سے، نظم کے حوالہ سے، اپنے احباب کے حوالہ سے انتہائی وفادار بھی ہیں، با کردار بھی ہیں، مسلک کے لیے جان نثار بھی ہیں۔ میری مراد سرگودا سے تشریف لائے ہوئے ہمارے معزز مہمان حضرت مولانا حافظ عمر فاروق شاکر صاحب حافظہ اللہ تعالی تشریف لاتے ہیں اور آپ سے ہم کلام ہوتے ہیں۔ حضرت مولانا حافظ عمر فاروق صاحب شاکر۔ الحمدللہ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدا اللہم صل علی محمد وعلی محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم والنجم اذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى۔ حضرات گرامی، نبی علیہ السلام دی عظمت دا جیڑا پہلو دیکھو
سب نالو آلہ، سب نالو بالا، سب نالو بہتر اور نمایاں نظر آئے گا۔ سیرت دے اعتبار نال بھی میرے پیغمبر آلہ اور صورت دے اعتبار نال بھی میرے پیغمبر آلہ۔ سیرت دے مختلف واقعات تسی علماء کرام دے کولو سماعت فرماندے رہندے جے، اور ابھی تھوڑی دیر قبل قید محترم جناب مفتی کفایت اللہ شاکر صاحب حافظہ اللہ تعالی اور محترم جناب قاری الیاس صاحب حافظہ اللہ تعالی اور محترم جناب رانا خلیق پسروری صاحب حافظہ اللہ تعالی بڑے آسن انداز دے نال پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی عظمت شان اور مقام دے حوالے دے نال بڑیاں پیاریاں باتاں کر رہے سن۔ سیرت دے مختلف واقعات تسی احباب خطبات اندر کانفرنس اندر سندے رہندے جے، ذرا میرے پیغمبر دی صورت دا اندازہ اس بات تو لگائیے کہ جدو میرے پیغمبر دا نکاح اماں جی خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دے نال ہونے لگا تو نکاح دی اس محفل دے اندر میرے پیغمبر دا چچا ابو طالب بھی موجود ہے، جو تمام حاضرین نو مخاطب ہو کر کے کہنے لگا، لوگو اس بات اندر کوئی شک نہیں کہ خدیجہ جیسی مالدار عورت پورے مکے اندر موجود نہیں، لیکن لوگو ذرا اس بات تے بھی غور کرو، میرے بتیجے محمد جیسا اللہ دی پوری کائنات اندر کوئی نہیں۔ مل کر کے بولو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ یعنی سیرت دے اعتبار نال بھی میرے پیغمبر آلہ، صورت دے اعتبار نال بھی میرے پیغمبر آلہ، لیکن لوگ آل الحدیث تے ایک الزام لگاندے نے، آل الحدیث پیارے پیغمبر نو نہیں مندے، نعوذ باللہ آپ دی عظمت شان اور مقام نو تسلیم نہیں کر دے، بلکہ آل الحدیث نعوذ باللہ پیارے پیغمبر نو اپنے بڑے بھائی جیسا تسلیم کر دے نے۔ میں کیا لوگوں سنو میرا عقیدہ، میری جماعت دا عقیدہ، میرے علماء دا عقیدہ، ایک بڑا بھائی تو کیا اگر میرے کروڑوں بڑے بھائی ہون میں سونے محمد دے جوتے دی عظمت تو قربان کر دے وہاں صلی اللہ علیہ وآلہ وسلم۔ کہنے لگے اگر تسی پیارے پیغمبر نو اپنے بڑے بھائی جیسا تسلیم نہیں کر دے تو نعوذ باللہ آل الحدیث میرے اپنے پیغمبر نو اپنے جیسا تسلیم کر دے نے۔ میں کیا لوگو سنو میرا عقیدہ، میری جماعت دا عقیدہ، میرے مسلک دا پیغام، میرے پیغمبر جیسا اللہ دی پوری کائنات اندر کوئی نہیں، میرے پیغمبر جیسا اللہ دی پوری مخلوق اندر اور کوئی نہیں، میرے پیغمبر جیسا نہ کوئی نوریہ اندر نہ کوئی ناریہ اندر۔ اور لوگو اگر میرے پیغمبر دی عظمت دا اندازہ لگانا ہوئے اپنے جیسا سمجھنا تے دور دی بات ہے، میرا عقیدہ کی ہے جیڑا نوریاں دا سردار جبریل ہے اللہ نے انہوں بھی میرے محمد دا غلام بنا چھڑے آئے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ کوئی میرے پیغمبر جیسا نہیں، میرے پیغمبر کسی جیسے نہیں، بے مثل ذات میرے پیغمبر دی، بے مثل بات میرے پیغمبر دی، نہ کوئی میرے پیغمبر دی ذات دا مقابلہ کر سکتا ہے۔ اور مل کر کے بولو کوئی میرے محبوب دی بات دا بھی مقابلہ کر سکتا نہیں کر سکتا۔ آئیے قرآن سننا، دعوت اہل حدیث سننا،
میرے مسلک دا پیغام سننا اور میرے پیغمبر دی شان سن دے جانا. میرے رب العالمین نے قرآن مجید اندر اعلان فرمایا اے میرے محبوب پیغمبر امام الانبیاء خطیب الانبیاء سید الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر اعلان فرما دیو فرمایا وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ یوغا. فرمایا لوگوں قسم میں اس وقت دی جدو ستارہ ٹوٹ کر کے گرد ہے منو اس ٹوٹے ہوئے ستارے دی قسم. ما ضل صاحبکم وما غوا. لوگوں تواڈے صاحب بھولے بھی نہیں غلط رستے تے چلے بھی نہیں. کیوں؟ آپ دی شان عظمت اور مقام کی ہے. فرمایا وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى. لوگو دین دا معاملہ ہوئے میرے پیغمبر اپنی مرضی نال بول دے نہیں. آپ اپنی مرضی دے نال کلام نہیں کر دے. آپ اپنی مرضی دے نال گفتگو نہیں کر دے. آپ اپنی مرضی دے نال جستجو نہیں کر دے. حضرات گرامی اللہ پاک نے میرے پیغمبر دی زبانوں معصوم بنا چھڑے بلکہ میں تینج عقیدت دا اظہار کیتا کرنا. لوگوں صرف میرے پیغمبر دی زبانی معصوم نہیں آپ دی اکھاں دی بصارت بھی معصوم ہے. میرے پیغمبر دی سماعت بھی معصوم ہے. میرے پیغمبر دے دل دے تخیلات بھی معصوم نے. میرے پیغمبر دی سوچ پاک بھی معصوم ہے. میرے پیغمبر دے ہاتھ مبارک بھی معصوم نے. میرے پیغمبر دے قدم پاک بھی معصوم نے. حالت بیداری اندر ایک ایک عمل میرے پیغمبر دا معصوم ہے. لوگوں بیداری تے بیداری رہ گئی. حالت نیند اندر جڑی میرے پیغمبر نو آنے والی خواب ہے میرے پیغمبر دی خواب بھی معصوم ہے. حضرات تسی سوچ دے ہوو گے معصوم کون ہوندا ہے؟ حضرات معصوم ہوندا ہے جڑا گناہ تو پاک ہوئے. معصوم ہوندا ہے جڑا خطا تو پاک ہوئے. معصوم ہوندا ہے جڑا غلطی تو پاک ہوئے. جا نوٹ کر کے لے جا میرا عقیدہ ہر بندہ گناہگار ہے. ہر بندہ خطا کار ہے. جے اللہ نے گناہاں تو پاک پیدا کیتا ہے تے میرے محمد نو پیدا فرمایا ہے صلی اللہ علیہ وسلم. اللہ نے میرے پیغمبر نو معصوم بنایا ہے. اور قرآن و حدیث کانفرنس اندر آنے والوں ایک ہی اہل حدیث دی اور غیر اہل حدیث دی دعوت اندر فرق کے. لوگ غیر معصوم وال بلاندے نے. میں معصوم پیغمبر دی معصوم حدیث وال بلانا وا. اور لوگوں آج دی اس کانفرنس اندر میں اس بات دا اعلان کر دینا چاہنا میں آج بلکہ ابھی اور اسی وقت حنفی بنن واسطے تیار. اگر کوئی لکھ کر کے دے دے امام ابو حنیفہ رحمہ اللہ دی ہر بات غلطی تو پاکے جاؤں میں شافی بنن واسطے تیار. اگر کوئی لکھ کر کے دے دے امام شافی رحمہ اللہ دی ہر بات غلطی تو پاکے جاؤں میں مالکی بنن واسطے تیار. اگر کوئی لکھ کر کے دے دے امام مالک رحمہ اللہ دی ہر بات غلطی تو پاکے جاؤں میں حنبلی بنن واسطے تیار. اگر کوئی لکھ کر کے دے دے جناب احمد بن حنبل رحمہ اللہ دی ہر بات غلطی تو پاکے. لوگوں سنو میں محمدی کیوں ہوا میں اہل حدیث کیوں ہوا. میری نسبت رب دے قرآن والے میری
نسبت پیغمبر دی حدیث والے جا نوٹ کر کے لے جا میرا عقیدہ رب دا قرآن غلطی تو پا کے میرے محمد دی سچی زبان غلطی تو پا کے مل کر کے بولو صلی اللہ علیہ وآلہ وسلم رب دا قرآن غلطی تو پا کے بولو میرے پیغمبر دی زبان غلطی تو انج نہیں پاک منن والا مل کر کے بولو میرے پیغمبر دی زبان غلطی تو میرے پیغمبر دی زبان غلطی تو پا کے تانتے میرے رب کریم نے اعلان فرمایا وَالنَّجْمِ إِذَا أَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ کہ لوگو دین دا معاملہ ہوئے میرے پیغمبر اپنی مرضی نال بول دے نہیں آپ اپنی مرضی دے نال کلام نہیں کر دے آپ اپنی مرضی دے نال گفتگو نہیں کر دے حضرات گرامی میں جڑا پیغام دینا چاہنا کوئی میرے پیغمبر جیسا نہیں میرے پیغمبر کسی جیسے نہیں بے مثل ذات میرے پیغمبر دی بے مثل بات میرے پیغمبر دی نہ کوئی میرے پیغمبر دی ذات دا مقابلہ کر سکتا ہے اور نہ ہی کوئی میرے پیغمبر دی بات دا مقابلہ کر سکتا ہے اسی کیویں آکھیے کہ پیغمبر ساڈے جیسے نے حضرات گرامی ساڈی حیثیت اور ساڈا مقام کی ہے اسی جدو تھوک پھینکنے آئے ساڈی تھوک اندر بیماری ہوندی ہے ساڈی تھوک اندر وبا ہوندی ہے حضرات گرامی انج سمجھیے نہ کیا تسی ہسپتالاں تے کالجاں تے بازاراں دیاں دیواراں تے لکھیا نہیں دیکھیا بھی یہاں پہ تھوکنا منع ہے بھی کیوں تھوکنا منع ہے کہنے لگے جدو بندہ تھوک پھینک دے ان دی تھوک اندر بیماری ہوندی ہے ان دی تھوک اندر وبا ہوندی ہے ہر بندے دی تھوک اندر وبا ہی وبا ہے مینوں پیدا کرن والی ذات دی قسم ہے میرے پیغمبر دے لعاب اندر اللہ نے امت واسطے شفاواں رکھ چھڑیاں نے اللہ نے شفاواں رکھ چھڑیاں نے کون کہندا کیال الحدیث کہندے نے پیغمبر ساڈے جیسے یا نعوذ باللہ سی پیغمبر جیسے سنو میرا عقیدہ کوئی میرے پیغمبر جیسا نہیں میرے پیغمبر کسی جیسے نہیں بے مثل ذات میرے پیغمبر دی بے مثل بات میرے پیغمبر دی نہ کوئی میرے پیغمبر دی ذات دا مقابلہ کر سکتا ہے نہ کوئی میرے پیغمبر دی بات دا مقابلہ کر سکتا ہے اسی کیویں آکھیے کہ پیغمبر ساڈے جیسے یا اسی پیغمبر جیسے حضرات گرامی ساڈی حیثیت اور ساڈا مقام کی ہے ابھی محترم قاری الیاس صاحب میرے پیغمبر دے پسینے دی عظمت پہ بیان کر دے سی گرمی دا موسم ہوئے ہر بندے نو جدو پسینہ آندا ہے ان دے پسینے دے اندروں بدبواں آندیاں نے تاں بار بار نہانا پیندا بار بار کپڑے بدلنے پیندے نے اچھیاں اچھیاں خوشبوواں لگانیاں پیندیاں نے کیوں اگر پسینے دی بدبو دوسرے بندے تک پہنچ گئی وہ بندہ میرے تو نفرت کرے گا وہ بندہ میرے تو تنگ ہوئے گا وہ بندہ میرے تو پریشان ہوئے گا حضرات گرامی چاہے جتنا بھی بڑے تو بڑا انسان کیوں نہ ہوئے انہوں جدو پسینہ آندے ان دے پسینے اندروں بدبو آندی ہے لیکن میرے پیغمبر دے پسینے اندر اللہ نے امت واسطے خوشبوواں رکھ چھڑیاں نے حضرات گرامی توجہ کر دے جانا اللہ نے میرے پیغمبر دے پسینے اندر خوشبوواں رکھ چھڑیاں نے علم نشرح لوگو سینہ میرے پیر دا علم نشرح لوگو سینہ میرے پیر دا ود کستوریوں پسینہ میرے پیر دا
माशाअल्लाह उस्ताद मोहतरम जनाब सैयद सब्तैन शाह नकवी साहब तशरीफ ले आए ने। अल्लाह ताला आना कबूल फरमाए। बड़ी तवज्जो दे नाल कीमती बात समात फरमाना। चंद मिनट अपने पैगंबर दी शान अजमत बयान करके इजाजत चाहांगा। आइए तवज्जो कर दे जाना। अलम नशरह लोगो सीना मेरे पीर दा वद कस्तूरियो पसीना मेरे पीर दा। ओ जड़ी गली नंगे ओही गली महका गया। जग्गां दा ए पीर सारे जग नू जगा गया। कौन? जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। हज़रात गिरामी हर बंदे दे पसीने अंदरों बदबू आंदी है। मेरे पैगंबर दे पसीने अंदर अल्लाह ने उम्मत वास्ते खुशबुआं रख छड़ियां ने। तुसी पूछोगे दलील की है? एक दिन मेरे पैगंबर आराम पे करदे ने। आप दी पेशानी मुबारक ते पसीना इंज चमकन लग पिया जिवें मोती चमकदे ने। पास सईदा उम्मे सुलैम बेटियां ने। उन्हें एक शीशी पकड़ी, उनदे अंदर मेरे पैगंबर दा पसीना जमा करना शुरू कर दिता। हजरात मेरे पैगंबर बेदार होए। बेदार होके करके मेरे पैगंबर फरमांदे ने उम्मे सुलैम एक ही पी करनी है। फरमाने लगिया महबूब जी मैं तुहाडे पसीने नू एक डब्बी अंदर जमा पी करनी आ। मेरे पैगंबर ने फरमाया उम्मे सुलैम इंज क्यों पी करनी है? कहन लगी महबूब जी मैं तुहाडे पसीने नू बतौरे अतर इस्तेमाल करनी आ, बतौरे खुशबू इस्तेमाल करनी आ। उम्मे सुलैम तू मेरे पसीने नू बतौरे अतर बतौरे खुशबू इस्तेमाल क्यों करनी है? फरमान लगी महबूब जी मदीने दे किसे अतार दे इतर अंदर ओ खुशबू नहीं है जेड़ी खुशबू अल्लाह ने मेरे मुहम्मद दे पसीने अंदर रख छड़ी है सल्लल्लाहु अलैहि वसल्लम। हज़रात गिरामी कोई मेरे पैगंबर जैसा नहीं, मेरे पैगंबर किसी जैसे नहीं। बेमिसल जात मेरे पैगंबर दी, बेमिसल बात मेरे पैगंबर दी। ना कोई मेरे पैगंबर दी जात दा मुकाबला कर सकदा वे। मिल करके बोलो कोई मेरे महबूब दी बात दा भी मुकाबला कर सकदा नहीं कर सकदा। हज़रात गिरामी आखिरी बात तवज्जो दे नाल समात फरमांदे जाना। असी किवें आखिए कि पैगंबर साडे जैसे या असी नौजुबिल्ला पैगंबर जैसे? साडी हसीयत है, साडा मुकाम की है। साडे अंदर हर बंदा चाहे कितना मर्जी बड़े तो बड़ा इंसान क्यों ना होए वो जदों सो जांदा है उन्दियां अखां भी सो जांदियां ने, उनदा दिल भी सो जांदा है। लेकिन मेरे पैगंबर दी शान की है, मेरे पैगंबर दी अजमत की है, मेरे पैगंबर दा मुकाम की है। जदों मेरे पैगंबर सोंदे ने अखां मेरे पैगंबर दियां सो रहियां हुंदियां ने, दिल मेरे मुहम्मद दा जाग रिहा हुंदा है सल्लल्लाहु अलैहि वसल्लम। तां ते एक दिन मेरे पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम रात नूं बेदार होए। बेदार हो करके मेरे पैगंबर ने वुजू फरमाया। वुजू करन तो बाद मेरे पैगंबर ने नमाज पढ़ी है। नमाज पढ़न तो बाद मेरे पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम लेट जांदे ने। अम्मा जी आयशा फरमांदियां ने आप जदों लेट दे ने मेरे पैगंबर नूं नींद आ जांदी है, आप सो जांदे ने। आप दे खराटियां दी आवाज मैं अपने कन्नां दे नाल सुन लई। सईदा फरमांदियां ने थोड़ी देर होई आका फिर बेदार होए। बेदार होने तो बाद मेरे पैगंबर वुजू नहीं करते बल्कि मेरे पैगंबर जड़ा वुजू तहज्जुद वास्ते कीता सी उनदे नाल ही नमाज़े फजर अदा करदे ने। मैं सरकार नूं पुछया महबूब जी तुहाडी तालीम वे कि जदों बंदा टेक लगा के सो जाए और फिर जदों दोबारा बेदार होए उठ करके वुजू करे। महबूब जी तुसी बेदार होए वुजू की
کیتا نماز پڑھی پھر سو گئے پھر اٹھے تے وضو نہیں کیتا پھر نماز پڑھی محبوب جی یہ کیویں دا معاملہ ہے میرے پیغمبر نے فرمایا عائشہ سن لے ایوکم مثلی ایسا کون ہے جڑا میرے محمد جیسا ہوئے صلی اللہ علیہ وسلم اے تعلیم تے امتی واسطے وے میرا جدو امتی سوندا ہے ان دیاں اکھاں بھی سو جاندیاں نے ان دا دل بھی سو جاندا ہے ایسا سن لے میں اللہ دا او والا پیغمبر وا جدو میں سونا وا میری اکھاں سو رہی ہوندیاں نے دل میرے محمد دا جاگ رہا ہوندا ہے صلی اللہ علیہ وسلم حضرات تے ذات دی بات ہے ہم توجہ کرنا جو اے بات کہندے نے آل الحدیث نعوذ باللہ پیارے پیغمبر نو نہیں مندے میں سوال کرنا چاہنا تسی بیان کرو ساڑے مسلک دی دعوت کیے کہنے لگے جڑے آل الحدیث نے جدو پیغمبر دی بات آ جائے امام ابو حنیفہ دی بات نو چھوڑ دیندے نے جدو پیغمبر دی بات آ جائے امام شافی مالک احمد بن حنبل دی بات نو چھوڑ دیندے نے میں کیا لوگوں پھر خود دی اندازہ لگاؤ میں امام ابو حنیفہ دی بات نو چھوڑیا پیغمبر دی بات دی خاطر میں امام شافی دی بات نو چھوڑیا پیغمبر دی حدیث دی خاطر میں امام مالک دی بات نو چھوڑیا پیغمبر دی حدیث دی خاطر میں جناب احمد بن حنبل دی بات نو چھوڑیا پیغمبر دی حدیث دی خاطر جیڑے پیغمبر دی بات دا اتنا ادب کر دے نے خود اندازہ لگاؤ سونے محمد دی ذات دا کتنا ادب کر دے ہونگے صلی اللہ علیہ وسلم میری دعا ہے اللہ تعالی سانو صحیح معنی اندر پیارے پیغمبر دے نال سچی محبت کرن دی توفیق عطا فرمائے اور اسی سچی محبت اللہ زندہ رکھے اسی تے ہی اللہ موت نصیب فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین